فرمایا اے لے جا میرے نبی نو کہہ دینا اپنے رشتہ داراں نو بلاؤ، رشتہ داراں نو بلاؤ۔ جبریل آ گیا آگے کی اللہ دے نبی اپنے رشتہ داراں نو تا بلاؤ نا، ایک دے واسطے بلاوا۔ نبی کائنات فرماتے نے او جبریل میرے کولے نہیں پاور نہیں میں اپنے رشتہ داراں نو بلاوا، اس واسطے میری گل سنن مینوں تے رسول نہیں مندے۔ فرمایا اللہ دا حکم آ گیا، اللہ دا حکم آ گیا، اپنے رشتہ داراں کو سبق جڑا ہے نا اے پڑھانا شروع کر دیو، انہاں نو درس دے دیو۔ اللہ دے نبی نے آواز بلند کیتی ہے نا آؤ میرے رشتہ داروں میرے قبیلے والے آ جاؤ، اللہ دے حکم نو مندے ہوئے نبی کائنات نے اس طرح آواز بلند کیتی، پہاڑی تے چڑھ کے آواز دیتے آؤ میرے قبیلے والوں آ جاؤ، میرے رشتہ داروں آ جاؤ، میرے قریبی آ جاؤ۔ سارے دوڑے آ رہے نے، پتہ نہیں اج محمد نے کیڑا پیغام دینا ہے نا، اج اللہ دے حکم دینا رشتہ داراں نو دعوت آؤ بھی آؤ نا، کسے غیر نو دعوت نہیں دیتی، اج رشتہ داراں نو دعوت، اج وی آئی پی مہمان رشتہ دار بن گئے۔ اللہ دا پیغام تا پہنچانا ہے نا، اللہ دے حکم دے نال جد ویلے نبی کائنات فرماندے نے ما جربنا علیک الا صدقا، او میرے رشتہ داروں مینوں دسو نا میں تہاڈے اندر اتنے عرصے تو رہ رہا مینوں امین پایا کہ نہیں پایا، مینوں چیک کیتا کہ نہیں کیتا، ساری برادری کی آندی ہے نا آندے کہ صداقتا یار اے صداقتا محمد تو سچا ہے نا، جڑی گل کرنا ہے سچا ہے، امین ہے نا، امانت دار اللہ نے تینوں بنایا۔ تے نبی کائنات نے پہلا جملہ بولیا کہ اللہ نے اگر مینوں امانت والا بنا کے بھیجیا، امین بنایا، تے رب دی امانت بھی